کہ جی اساں جے بیٹیاں کو معاف کرا گنو وات بیٹیاں کو اساں بشکا گنو زمین حصہ جائیداد توت کے بڑھ سی وقت گال مک نہ گئی لیکن بشکاون دا بھی ایک طریقہ ہی آ کہنو کہندے تبدل ملک کہندے تصرف کہندے ملک اچ پہلے بندہ کئی شے کنٹرول اچ کہندے کنٹرول اچ بندہ پہلے کئی شے دیوے وہ اس دا مالک بن ونے بات اس کو نو بشکاؤ گنو مت گن سکتے ہو مثلا ایک بندہ وچ کھڑا تھی ویندا مجمع دیوا تے مولوی صاحب او مینوں جڑا رومال جی مقصد ہے کہ تساں مینوں دتا جیو مینوں بشکو چا بھائی میں تے تن دتا ہی کونی مینوں بشکو چا جی رومال معاف کرو چا کیڑا رومال میں تے دتا ہی نہیں میں نہ بشک سکتا ہاں پہلے اگر میں کہن دیواں بات اس تو بعد کیا جی میں اس نو آکا ہاں ہن مینوں بشک ہن میں آکھ سکتا اگر پہلے کہہ دیتا ہے بات اس تو بعد وہ بشکا سکتا ہے اندے کنٹرول اچ ہے بات وہ بشکا سکتا ہے بندہ کہنو کئی شے دیندا بھی نہیں کہنو کہ آجی کنٹرول اچ نہیں اس دی پچھیندا تے واتا تے مینوں معاف کر چا وہ اگل آکسی میں کیڑی شے معاف کراں تے من دتی بھی کاشا نہیں تے من دتی بھی کاشا نہیں فرض کیتا منو کوئی آ کے جی تساں من معاف کرو میں تے دتی کاشا نہیں میں معاف کی نہیں کر سکتا کوئی نہ معاف کر سکتا اساں بیٹیاں دے کولوں جائیداد معاف کرے دے کہ معاف کر دے بشک دے وہ آدھی میں بشک دیتی ہے کیڑی شے بشک دیتی ہے اودے تے کنٹرول اچ کئی شے گئی بھی کوئی نہیں پہلے رجسٹری کرا پہلے انتقال کرا پہلے اودے اختیار اچ دے پہلے اندے تصرف اچ دے پہلے اندے ملک اچ دے پہلے اندے کنٹرول اچ دے زمین دی اس نو مالکہ بنا وہ مالک بن گئی ہن اس نو آکھ معاف کر ہن اس دی مرضی آوے بے شک تن دے وچ کوئی گرفت پکڑ کونو اسی دیکھا سا ایک دفعہ دے کے دکھائے وقت معاف تھیندی ہے کہ نہیں تھیندی ایک دفعہ دیوائیں تو صحیح نا دیکھا وقت پتہ لگتا ہے معاف تھیندی ہے بشکی دی ہے یا نہیں